السلام علیکم ویرو، میں اج اک گل کرنی چاہ رہیا ہاں، اک چیلنج کرنا چاہ رہیا ہاں پاکستان مسلم لیگ، پاکستان پیپلز پارٹی، پاکستان تحریک انصاف دی قیادت نوں کہ آؤن تے آ کے سانوں پنجاب دی ونڈ تے پنجابی زبان دے نفاذ دے اتے قائل کرن کہ ایہہ دوویں کم، پنجابی نفاذ کیوں نہ نافذ کیتی جائے اور پنجاب دی ونڈ کیوں کیتی جائے۔ دیکھو، انگلینڈ دے وچ وی ایہہ چیز ہوئی سی تے اوہناں ریفرنڈم کرایا سی۔ اسمبلی کول تے حق ہی نہیں ہے کہ اوہ انج دا کوئی فیصلہ کرے۔ ایہہ تاں ریفرنڈم توں سوا ایہدا کوئی تک ہی نہیں بندی، ورنہ ایسے دلیل دے تحت تے کل نوں پاکستان وی ونڈ سکدے نیں۔ اگر ایہنوں مینڈیٹ من لیا جائے نا کہ جے ایہناں نوں مینڈیٹ ملیا۔ ایہہ وکھری گل ہے کہ جدوں الیکشن ہوئے سن تے وسطی تے اپر پنجاب چ، نارتھ پنجاب چ، کدھرے وی پنجاب دی ونڈ دے اتے الیکشن نہیں ہویا تے پورے پنجاب دا اک متفقہ کنسنسس توں بنا ایہہ ونڈ کس طرح کر سکدے نیں؟ سو میری ایہہ بینتی ہے، میں ایہہ تے نہیں کہندا کہ مریم بی بی یا بلاول صاحب یا عمران خان صاحب میرے نال آ کے ٹی وی تے بہہ کے مکالمہ کرن۔ ایہہ تاں وڈے جمہوریت پسند، کروڑاں دی فالوئنگ والے، ایہناں نوں تے اج تک اینی توفیق نہیں ہوئی کہ آپس چ بیٹھ کے کدی ٹی وی تے آ کے کسے نیشنل ایشو they اتے ڈیبیٹ کرن۔ ایہہ تاں اک دوجے نوں وی اس لائق نہیں سمجھدے۔ میں صرف اینی بینتی کرنا کہ ایہناں تناں جماعتاں دا اک اک پارلیمنٹیرین، یعنی قمر زمان کائرہ صاحب، جناب شفقت محمود صاحب اور خواجہ سعد رفیق صاحب میرے نال آ کے ڈیبیٹ کرن اور دسن کہ کس بنیاد تے سانوں پچھے دسے بنا ایہہ پنجاب دی ونڈ کر رہے نیں، اوہ وی اوہ صورت کہ ایہدے اتے اج تیکر کوئی نیشنل ڈیبیٹ کیتی نہیں گئی، نہ میڈیا دے اتے، نہ ریاستی سطح دے اتے کوئی کرائی گئی، نہ عام سطح دے اتے۔ کسے قسم دا کوئی مکالمہ کیتے بغیر ایہہ کس طرح ونڈ کر سکدے نیں عوام نوں شعور دتے بنا؟ مطلب عوام، ایہدا مطلب ہے کل نوں ایہہ پاکستان ونڈن اگر، تے عوام اوہ وی من جائے گی کیونکہ اوہناں ووٹ پایا ایہناں نوں۔ مطلب کوئی وی بہانہ، کوئی وی جھوٹ مار لین کہ جی انتظامی بنیاد تے کر رہے آں، فلانی بنیاد تے کر رہے آں، تے تسی من جاؤ گے ساریاں گلاں ایہناں دیاں؟ تے میں ایہناں دے فالوورز نوں وی اک گل آکھنا پیاں، جے ایہہ میرا چیلنج قبول نہیں کردیاں ایہہ تنے جماعتاں، تے فیر سمجھ لینا کہ تہاڈیاں قیادتاں جیہڑیاں نیں اوہ پنجاب فروش نیں، دھرتی فروش نیں۔ تے جے فیر وی تسی اوہناں دے نال ہو تے فیر تسی وی دولت شاہ دے چوہے ہو۔ جے سچے ہو تے آ کے میرا چیلنج قبول کرو۔ کسے ٹی وی چینل تے، کسے فورم تے ایہہ تن بندے، نامزد بندے، سینئر لوک، پیپلز پارٹی، نون لیگ تے پی ٹی I دے، آ کے اس مدعے دے اتے ڈیبیٹ کرن اور عوام نوں دسن کہ ایہناں دا مطالبہ، ایہہ جو کجھ کرن جا رہے نیں اوہ ٹھیک ہے یا نہیں۔ میں ددھ دا ددھ، پانی دا پانی کر دیاں گا 5 منٹاں چ ایہناں ساریاں دا۔ ایہناں نوں آکھو اک واری آن سہی۔ رب راکھا۔